السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنا سارے دوست میرا ٹھیک ہو سن دوستو، جویں کہ سن جان دے کہ اساں ایک اپنا یوٹیوب چینل بنی پے جندا نام حاجی اکرم منگلا ہے۔ اساں یوٹیوب چینل دے وچ مختلف قسم دے دوستاں دی ویڈیوز، انٹرویو یا کئی حوالے نال اچھی چیزاں انشاءاللہ اپلوڈ کرندے رہے ویسوں، اور کافی دوست سارے چینل کو سبسکرائب بھی کیتے، جنہ دوست نے سارے چینل کو سبسکرائب کیتے، میں انہاں تمام دوستاں دا بھی مشکور ہاں۔ کل اساں ایک انٹرویو بھی دے ساری تحصیل پہنچے دے جڑے مقصد آل پاکستان دے ایک ناز پلیئر سن ربڑی گوڑی والی بال دے حوالے نال۔ کچھ دوست ہن میں یہ بھی آدھے پین کہ آدن کہ تساں آل پاکستان دے پلیئرز دے نال نال آل تحصیل لیول دے جڑے نویں نوجوان جڑے اچھے پلیئر اٹھتے پین، جنہیں دا مطلب یہ ہے کہ رجدہ پہ کہ اگو وند کنے سارے تونسی دا نام روشن کرے سن۔ وہ دوست کافی سارے دوست ہیں جنہیں میں پرسنل بھی آکھے، یا کچھ پلیئر ایسے بھی ہیں کہ تساں لوگ سب سپورٹ کرو، سارے بھی انٹرویو تساں گھنو، اسا بھی انشاءاللہ آگو تیان کنے اپنے تونسی دا نام بھی روشن کرے سن، اور مزید اساں والی بال ربڑی گوڑی دے حوالے نال اساں مزید محنت بھی کرے سن تے اندا نام روشن کرے سن۔ میں تو سارے دوستوں کنے ایک مشورہ بھی گنساں، رائے بھی گنساں کہ تساں لوگ دسو کہ جتنے بھی پلیئر جنہ سارے آل پاکستان دے بھی انشاءاللہ میں کافی سارے پلیئر دے اپنے کو انٹرویو گھن چکا، ایسا اپنے یوٹیوب چینل حاجی اکرم منگلا تے اپلوڈ بھی کر دیسوں تے نال یہ کہ تساں دوستوں نے مشورہ چاہیے کہ کیڑے پلیئر جڑے ہیں این ٹائم ساری تحصیل تونسی شریف دے وچ جڑے کہ ایسا اچھی گیم کرنے پین، یا تساں رائے دیسو کہ کیڑے پلیئرز اساں اگلا انٹرویو گنوں تحصیل لیول دے نال۔ تاں اون دے واسطے یہ کہ میں اپنے این ویڈیو دے وچ میں اپنا واٹس ایپ نمبر یا رابطہ نمبر نال پوسٹ کر چھڑے ساں۔ اگر کوئی دوست این ویڈیو دے کمنٹ وچ دسنا چاہے بھی ٹھیک ہے، نہیں تے اون دے علاوہ یہ ہے کہ موبائل نمبر دے میں نمبر دیساں تاں اون دے وچ واٹس ایپ دے آ کے میں کوئی دسا سکدا کہ فلانے پلیئر دا انٹرویو بھی گھنو تے او مطلب ایک اچھی گیم کرنا پے تے او لازمی اگو تے سپورٹ کرنا چاہیے تے ول مزید میں آخر تے سارے برامے کو واللہ کوئی ریکویسٹ کرساں کہ سارا یوٹیوب چینل حاجی اکرم منگلا ضرور سبسکرائب کرے سو تے کنال شیئر بھی کرے سو۔ والسلام، شکریہ۔